اجڑ گئی علی دی پردیدار دھی میں بسم اللہ کر میں بسم اللہ کر 28 رجب 3 سالاں دی دھی کو چاہ کے شیعہ سنیوں میں آج دی مجلس وین دی شکل دسنا چاہنا جو اکبر دا بابا ماں دی قبر تے آیا کی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا انشاءاللہ اپنے دکھائیں چنا رو 3 سالاں دی دھی کو ہاں دے نال آیا کے ٹر پہ آئے دساواں جو آیا کی میں ماں دی قبر تے آدھا پیا آیا بکیے ماں دی قبر اتے تے دھی 3 سالاں دی جا کے سیدہ دے پیو دے وسدے شہر دے ویچ ایوی پوتر دی چھے کڑی میں ایک دوال کھولی پر میں بسم اللہ کرا سیدہ دے پیو دے وسدے شہر دے ویچ ایوی پوتر دی چھے کری یا حسین دی کرا سیدہ تو ماں جو ہے تینو ڈسان آیا کول غربت دے حالات دے سیدہ دے میں نام کے شہر چون گھن ویسا کال اکبر دیبا یا حسین ٹھہر بھائی ٹھہر رومن دے دی کرا اے موجزی علی دی دیدہ اچھا لکھ دفعہ کھا میں موت دے پاسے گھن ویسا کال اکبر دیبا آیا بکیے مادی قبر اتے تے دھی 3 سالاں دی جا کے سیدہ دے پیو دے وسدے شہر دے ویچ ایوی پوتر دی چھے کری تیرے پیو دے وسدے شہر دے ویچ ایوی پوتر دی چھے کری اگلی گل سنے جماعتم کر سیدہ دا تو ماں جو ہے تینو ڈسان آیا تے کول غربت دے حالات دے سیدہ دے میں نام کے شہر چون گھن ویسا کال اکبر دیبا میں بسم اللہ کر میں بسم اللہ کرا تائیں راج کے ماتم کرنے دیکھ میرے پاسے میں ہر مجلس سے چلسے بھائی جان مسائب اچھ منت نہیں ہوندی عزادار دے دل اچھ قبر حسین علی دی دھی شام دے اوکھے پند کر کے غریب بھرا دی مکان جھلن آئی بیٹھی ہے میں کو ممبر دی قسم اکبر دے بابے دی شہادت تو وڈا صدمہ علی دیاں دھیاں دا گھر تو بہرا ونا آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ماں دی قبر دی آیا بیٹھا سیدہ دا اممہ اٹھی دیکھ آدھ رات دا ٹائم آئی نا سیدہ دا اممہ میری دی دے سمن دا ٹائم سیدہ دا اٹھی دیکھ میریاں بیڑی روندیاں کھڑیاں پتر دا چھیکڑی سلام ہوئی
دھی کچا کے شبیر گھر دے پاسے ٹرپین پہلا قدم گھر چایا سامنے عباس مولا تے پیس دید سید آدھا غازی ویر ہاتھ جوڑ کے آدھا جی شبیر سید آدھا میں ماد نال وعدہ کر رہا میں کو اکبر دے جانیاں دے نام لکھ دے او جواناؤ عباس مولا نے قلم چاہیے سارے ہاشمیاں دا نام لکھا سا غازی آدھا مولا فرست مکمل ہو گئی ہے سید آدھا نہیں عباس ویر جویں میں آدھا میں لکھا آدھا مولا سارے اندر نام لکھ بیٹھا کیڑا نام رہ گیا ہے سید آدھا ان لکھ زینب بنت علی اسیر شام آباد رہو میں بسم اللہ کرا منبر دی قسمیں زینب دا نام آیا ہے عباس مولا دے ہاتھ چو قلم ڈھائے پئیے قدمہ دے ہاتھ لائے سے رو رو کے آدھا تو لوہ محفوظ دا کاتب ہے تیرے ہاتھ ویچ کول تقدیر غازی آدھا میں نو زینب لکھنا نہیں آندہ تو آپ جا کر تحریر کرنا ماتم علی دیاں دیاں دا جی کرا میں بسم اللہ کرا ٹھہر بیٹھا ہے معافی مانگ اگلا وین پڑھنا چاہنا سید آدھا عباس ویر جتنی دیر تک میری بہن میرے نال نہ ونجے میرا عشقالا پرچہ حل نہیں تھیندا عباس مولا نے کم دے ہوئے ہتھاں دے نال بھائی جان علی دی دھی دا نام لکھے ہے سید آدھا ہون لکھ میریاں دھیاں دے نام عباس مولا نے لکھا ہے لیکن سین شغرا دا نام نیسے لکھیا کیونکہ شبیر حکم نہیں دیتا اکبر دے حصے دی بہن نو پتہ لگا جو میرا فرشتے میرے چاچے نام نہیں لکھیا ایویں آئیے چاچے دے پاسے جویں جھیک دیر پانی آندہ ہے بی بی آدھی ہے چاچا میرا نام کیوں نے بھی لکھیا غازی آدھا حسین میں تیرا ہی نوکرہ تیرے بابے دا نوکرہ تیرے بابے دا حکم نہیں جو میں تیرا نام لکھا لیکن نوکر ہون دی حیثیت نال میں ایک وعدہ کرے نا جنہ ہتھاں تیرا نام نہیں لکھیا غازی آدھا میں وعدہ کرنا اے ہاتھ میرے نال نہ راسین جڑے ادب سن کے رومن دے آدھیو تیری وفا تو صدقے میں بسم اللہ کرا ان شبیر فرمایا باسویر لکھ ام کلثوم بنت علی اسیرہ شام عباس مولا نے لکھا ہے سید آدھا ہے ان میری پیاری بہن دا نام لکھ رقیہ بنت علی اسیرہ شام منبر دی قسم جڑا سکی بہن دا نام آیا سے کاغذ قلم دعا زمین تے رکھ کے ہاتھ جوڑ کے شبیر دے پاس رے کے رو رو کے آدھے بوں اوکھا سفر عراق دا ہے تے بھینی دینا لکھوا نہیں غازی آدھا نوکر دی بھین جو حاضر ہے زینب تو سفر یا حسین یہ کرا سیدہ دا شالا فضل دی عمر دراز ہوئی تے وطن تیراز کھلا نہیں سیدہ دا میرا مقصد پورا نہیں ہوندہ ونجے شام جے آن دی سیدہ دا میری بہن دا ملک شام ماتم حسین